ਇੱਕ ਦਿਨ ਦੀ ਅੱਖੀਆਂ ਨੂੰ ਪੈਂਦਾ بلا اے انصاف کیتا ایک دن دل جی سب بیٹھ جائیں پلیز سرکار خلیفہ صاحب ایک دن دل اکھیاں نو کہندا بلا اے انصاف کیتا لڑدیاں تسی تے پھڑ لیا مینوں بلا اے دستور کی کہندا تے اکھیاں کہندیاں نے بے دلا اسی تے رحمت علی شاہ رفاقت علی شاہ نو کدے بھی نہ تپیے سانو تھوئیوں ہی ٹکڑ نہیں دیندا او دل کرنا کہ بار بار دیکھو لو جناب جدے جدے پیشوا رحمت علی شاہ بادشاہ نے اج سارے اشارہ ہاتھ سرکارل کرو سارے ہاتھ سارے اللہ کسی دے محتاج ہاتھ نہ رہن جڑے اج سجدہ دے ویلے چہرے ہاتھ کر دے نے سارے کرے اج میں فکرہ کہنا توجہ تے کمو تینو سامنے بٹھا کے تینو سامنے بٹھا کے تصویر بنا مجھے
कैसे मानने वाले हैं सरकार की भी नहीं मान रहे भाई میری سرکار نے فرمایا کہ مولا حسین کی شان میں قصیدہ پیش کرنا حسین کسے